الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وقال الله تعالى في مقام آخر النبي أولى بالمؤمنين من أنفسهم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الله الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صدائي دوران نفل امیر فکر رہبر شریعت حضرت بخش برا حضرت بی سید فیض الرشدہ عاملانی الرداقی استان آگے فرمان شریف تشریف لائیں ان کا تہہ دل سے شکر گزار ہے ماما بابا کے مجھے تشریف رکھے بہت مہربانی آپ نے مجھے تشریف رکھے آگے آگے کھائیں کہ جگہ جو خالی ہے مجھے کچھ محمد کا لیتا صدائیں درود Amen.
طب مسند صدارت پربردائے آغوش ولایت شہزادہ حضرت غوث الورا پیر طریقت رہبر شریعت سیادت پناہی جناب حضرت قبلہ پیر سید فیض اللہ شجاع صاحب الگیلانی المغربی دامت فیوزکم العالیہ عالمی یغمائی فاضل بودائی ترجمان اہل سنت خطیب اہل سنت جناب حضرت علامہ مولانا محمد شفیع زاہد صاحب زینت القرآن فضیلت معاب جناب قاری محمد نعیم الدین سیادتی صاحب فخر القرآن جناب قاری محمد نعیم چشتی صاحب برادر گرامی جناب ملک بشیر احمد صاحب جناب مال محمد نواز صاحب چودھری محمد عارف پنجوٹا صاحب ملک محمد اسلم صاحب و دیگر مقتدر محتشم ذی وقار ذی احترام علماء کرام معززین شہر معززین علاقہ برادران اسلام برادران طریقت برادران محبت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں سلام دیتا ہے تو اسی کتنے چلے گئے. میں پھر ایک دفعہ بغیر قبرستان کی نیت کی کہ میں سلام دینے لگا. وعلیکم السلام. ماشاءاللہ محفل ویسے بھی سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے ذکر کی محفل ہے, بہار والی محفل ہے. مزید محفل میں چار چند لگ گئے جس وقت حضرت قبلہ شہزادہ غوث الورا پیر سید فیض اللہ شاہ صاحب الگیلانی المدانی تشریف لے آئے. الحمدللہ میں آپ کو مسلمین قلب کو خوش آمدید عرض کرتا ہوں. دوستان محترم, سرکار دو عالم نور مجسم شفیع معظم تاجدار مدینہ سرورت المسینہ صاحب یکرا براق سید لولاق احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آمن دا عنوان ایسا عنوان ہے جیڑا اللہ قریب دی بارگاہ دے اندر کوئی بہت مقبول عنوان بڑا پسندیدہ عنوان ہے. اور پسندیدگی کی دلیل یہ ہے کہ پروردگار عالم نے اس عنوان کو پیٹرن بدل کے, انداز بدل کے, اسلوب بدل کے, کرینے بدل کے, سلیقے بدل کے اللہ کریم نے اس عنوان کو بیان فرمایا. قرآن مقدس کا مطالعہ کرو گے تے حقیقت آشکار ہو جائے گی. قرآن مقدس کے اندر پروردگار عالم نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کی آمد کا ذکر کرتے ہوئے ارشاد فرمایا, قد یقین کرو جاءکم من اللہ نور, یقین کر لو لوگو اللہ کریم کی بارگاہ دے وچوں تواڈے کول نور آ گیا. یقین کر لو لوگو, یقین کر لو. کون کہہ رہے ہیں؟ میں نہیں, کوئی عالم نہیں, حافظ نہیں, محقق نہیں, مدقق نہیں, محدث نہیں, مفسر نہیں, تابعی نہیں, صحابی نہیں. اللہ کا رسول ارشاد فرما رہا, اللہ کریم خود ارشاد فرما رہا, یقین کرو لوگو تواڈے کول اللہ دی طرفوں سراپا نور شخصیت آ گئی. سبحان اللہ. جڑا نور پسند ہے وہ ذرا سبحان اللہ تے بل کر کیا یقین کرو تواڈے کول اللہ دی طرفوں سراپا نور شخصیت آ گئی. ایک انداز. دوسرے انداز کے اندر پروردگار عالم نے ارشاد فرمایا, لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. یقین کرو اللہ نے مومنوں تے بڑا بڑا احسان فرمایا نے کہ انہوں کو عظمتاں نشانہ والا رسول عطا فرمایا. یقین کرو, جنہوں یقین آ گیا کہ ساڈے تے بڑا بڑا احسان ہویا ہے,
وہ پھر چپ نہیں رہ سکتا. جہاں کسی شک شبے کا شکار ہوئے، جہاں منزل یقین سے فائز نہیں ہو سکیا، جس کو یقین کی دولت نصیب نہیں ہو سکی، وہ اجے تک سوچی پہ ہے میلاد منانا چاہیے کہ نہیں منانا چاہیے، اس پہ دلیل کیا ہے، اس کا ثبوت کیا ہے، یہ بنانا چاہیے کہ نہیں بنانا چاہیے. اللہ فرماتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. لوگوں یقین کر لو اللہ نے مومنوں تے بڑا بڑا احسان فرمایا نے کہ انہاں کو شانہ والا رسول عطا فرمایا. تیسرے مقام دے اللہ کریم نے نبی مقدم صلی اللہ تعالی علیہ وسلم کی آمد بیان فرمائی. نبی مقدم صلی اللہ تعالی علیہ وسلم کے قدوم میں اپنے قدوم کا ذکر فرمایا. میرے نبی نے تشریف آوری کا ذکر فرمایا. فرمایا لقد جاءکم رسول فرمایا لوگو یقین کر لو تھوڑے کوئی اللہ دی طرفوں شانہ والا رسول آ گیا ہے. رسول نکر ہے، رسول دے اتے دو پیشاں نے، یہ پیشاں تنوین دے واسطے نے، تفہیم شان دے واسطے نے. علماء کرام دے زبان دے اندر یہ تنوین دے تفہیم شان دے واسطے علامہ شفیق زاہد سب گل کرنی ہوئے لیکن انہوں کیا جا سکتا ہے حضرت کے تنوین دے تفہیم شان دے واسطے، لیکن فلرمان دے باقی لوگوں کو سمجھان واسطے، امام الناس کو سمجھان واسطے حضرت میاں سوال پہ کھڑی دا سارا لینا پڑے گا. آپ فرما دے میں شرطہ مردان شان نبی وچ آمن کا خبر نکائی دکھاساں فرشتہ بھی نہیں، جن بھی نہیں، جناب حضرت آدم علیہ السلام دی اولاد انسان ہے، لیکن اپنے دیا بھی نہ سمجھی. اگر بھی تھوڑا جا پڑھ فرمایا فرمایا نبی مقدم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی شان اتنی وڈی ہے، مقام اتنا وڈا ہے. نبی کریم اللہ کریم نے رفت اتنی عطا فرمائی ہے، بلندی اتنی عطا فرمائی ہے. نبی مقدم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اللہ کریم نے اتنی شانہ دے دار نوازے ہے. اگر کوئی تکلیف ہوئے تو میرے نبی تے گرام گزرتا ہے. کوئی تکلیف ہوئے تو میرے نبی تے گرام گزرتا ہے. مطلب بشیر صاحب تسی بھی بیٹھ جاؤ، قاری نیم صاحب تسی بھی اٹھ کے گئے یہ ہوں تسی اس نے سوچنا کوئی نہیں. تسی اپنی بکری گڈی دونوں کی بائیں چلائی ہوں آرام نال بیٹھ جاؤ. میری گل ذرا دھیان نال سنو، توجہ نہیں بٹنی چاہیے. عزیز علیہ ما عنتم تکلیف ہوئے میرے نبی سے گرام گزرتا ہے. کہ رب دا قرآن ہے یہ میری گل نہیں، تھوڑی گل نہیں، کسی عالم کی گل نہیں، کسی محقق محقق کی گل نہیں. دوستان محترم اگر یہ کسی انسان دی عام انسان کی گل ہوتی تو لوگ کہتے یہ جی بس ایویں گل کر دیتی گئی ہے. کس طرح ہو سکتا ہے کہ ایک ہستی
کہ وہ سارے دے بارے پوری انسانیت دے بارے کہہ دیتا گیا کہ تمہیں تکلیف ہو تو میرے نبی پہ گرام گزرتا ہے. بھئی گرام پہ کام گزرے گا نا یہ پتہ ہوگا گرام تو تب گزرے گا نا جب پتہ ہوگا. تو اگر پتہ ہی نہیں, نبی مکرم صلی اللہ علیہ وسلم اپنے گنبد خضرا میں تشریف فرما ہوں یا حیات ظاہری میں حجرہ عائشہ میں تشریف فرما ہوں, بھئی پتہ چلے گا تے تاں ایک گل پوری ہوئے گی نا میرے نبی دا تواڈے نال اتنا گہرا تعلق ہے تو ہم تکلیف ہوئے تے میرے نبی تے گرام سبحان اللہ. پروردگار عالم نے اس حقیقت کو بیان فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم. فرمایا لوگو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے وہ شان عطا فرمایا میرے نبی دی شان ہے میرا نبی مومناں دیاں جاناں تو بھی زیادہ قریب ہے. نبی مکرم صلی اللہ علیہ وسلم جان تو بھی قریب نے. میرے دوستوں تمہاری جان کتنی قریب ہے. ایک بندہ منجی تو ڈگا مر گیا, پہاڑ تو ڈگا بچ گیا, پہاڑ تو ڈگے تے بچ گئے, منجی تو تھلے ڈگا تے مر گیا, چارپائی تو ڈگا تے مر گیا, پتہ نہیں چلیا جان کتنی قریب ہے. جان دی سمجھ نہیں آئی جان کتنی قریب ہے. وہ ہستی جڑی جان تو بھی زیادہ قریب ہے وہ کتنی قریب ہوئے گی. میرا نبی تواڈیاں جاناں تو بھی زیادہ قریب ہے. میرا نبی تواڈیاں جاناں تو بھی زیادہ قریب ہے. علماء نے اس معنی ترے بیان فرمائے. النبی اولا بالمؤمنین من انفسہم. اولا بمانا احب کہ نبی مومنوں اپنیاں جاناں نال بھی ود پیار ہے. ایک معنی ہے النبی اولا بمانا املاک. نبی مومناں دیاں جاناں دا انہاں نال ود مالک ہے. اور النبی اقرب اولا بمانا اقرب. نبی مومناں دیاں جاناں نال بھی زیادہ قریب ہے. یہ تین معنی علماء نے بیان فرمائے. اللہ کے محترم نبی مکرم صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے اتنی حساسیت عطا فرمائی ہے اور شان تصرف اتنی پختہ عطا فرمائی ہے اور انسانیت کا تعلق اتنا گہرا جوڑ دیتا ہے کہ جدوں کسی امتی کو تکلیف ہوئے تو میرے نبی تے کرام کرتا ہے. سوال ہے یہ ہو کس طرح سکتا ہے؟ بھئی یہ کیسے ہو سکتا ہے؟ سوال کرنے والا سوال کر سکتے ہیں یہ کیسے ہو سکتا ہے. میں پوچھنا چاہنا تھوڑے منہ وچ گوشت ہے اور اگر تسی میٹھا کھاؤ تو ہم پتہ چلتا ہے. میٹھا کھاؤ تو پتہ چلتا نہیں. تھوڑا پروگرام تو میں نہیں لگتا بھائی یہ کھاؤ تو پھر دساں منہ وچ کوئی میٹھی شے پائیے تو پتہ چلتا ہے کہ نہیں, جی کڑوی شے پائیے تو پتہ چلتا ہے. شے کے اندر گوشت ہے, اس گوشت کے اندر اللہ کریم نے یہ طاقت اور یہ حیثیت خود ہی بنا دیتی ہے کہ اس گوشت کے نال جدوں کوئی چیز ٹکر دی ہے خود اندر اللہ کریم نے حصے ذائقہ رکھ دیتی ہے. پتہ چل جاتا ہے کہ یہ میٹھی شے ہے یا کڑوی چیز. بھائی تو تھوڑے جہاں چھیل لو, انگلی چھیل لو تھوڑی جی, یہ بھی تو گوشت ہے. ادھر اتنے لاؤ گے تو نہیں پتہ چلے گا. ادھر اتنے لاؤ گے تو پتہ نہیں چلے گا. جسم دے کسی اور گوشت کے ٹکڑے تے لاؤ گے تو پتہ نہیں چلے گا. اس جگہ تے اگر منہ کے اندر کوئی چیز پاؤ گے تو پتہ چلے گا. اس طرح کیوں ہوتا ہے جی, اس طرح کیوں ہوتا ہے؟ سوال اگر کوئی کر دے بھئی ایک ہی مسئلہ ہے کہ منہ وچ پائیے تو پتہ ذائقے دا چلتا ہے, دائیں بائیں پتہ نہیں چلتا. بھئی ایک کیوں دا مقام نہیں, یہ سونے رب دی مرضی ہے جس نے اس حصے میں یہ صلاحیت آئی. دوستان محترم کرنا دے اندر گوشت کا لوتھڑا سنن دی صلاحیت دے اندر موجود ہے. کوئی بندہ یہ سوال کرتے ہوئے کیوں سنتا ہے گوشت کا لوتھڑا کیوں سنے, یہ سنتا ہے تو یہ کیوں نہیں سنتا, انگلیاں کیوں نہیں سنتیاں؟ بھائی یہ کیا اور کیوں دا مقام نہیں, سونے رب دی مرضی ہے. جس حصے رب نے چاہیا سنن دی صلاحیت عطا فرما دیتی ہے. میرے دوستو میرے بھائیو, انسان دی اکھ دے اندر یہ بھی تو گوشت ہے نا, گوشت کے اندر اللہ کریم نے نور رکھے ہے. کوئی بندہ آکھے کہ ویکھدا ہے
ایک گوشت کا حصہ ویکھتا ہے، میرا پٹ کیوں نہیں ویکھتا، میری انگلیاں کیوں نہیں ویکھدیاں، بھائی کیا اور کیوں دی گل نہیں۔ اللہ کریم نے جس حصے کے اندر چاہیا سوچن دی، اللہ کریم نے جس حصے کے اندر چاہیا ویکھن دی صلاحیت رکھ دیتی ہے۔ میرے دوستو، انسان دے دماغ دے اندر، انسان دے سر دے اندر دماغ ہے، چھٹا کی سارا دماغ ہے، جس نے کمپیوٹر بنا دیتا، موبائل بنا دیتا، چند سورج کی روشنی نے مسخر کر لیا، انسان چند سینے پہ پہنچ گیا۔ کوئی بندہ یہ سوچ سکتا ہے، کوئی بندہ یہ سوال کر سکتا ہے کہ باقی جسم دے گوشت کا حصہ کیوں نہیں سوچتا، صرف سر کیوں سوچتا ہے؟ بھائی کیا اور کیوں دی گل نہیں، اللہ کریم جس حصے نو چاہے سوچن دی صلاحیت عطا فرما دے، جس حصے نو چاہے ویکھن دی صلاحیت عطا فرما دے، جس حصے نو چاہے سنن دی صلاحیت عطا فرما دے۔ یہ ساری اللہ کریم دی مخلوق ہے، مخلوق نو مختلف صلاحیت عطا فرمائیاں نے۔ ایسے طرح بلا تشبیہ بلا تفصیل ساری کائنات اللہ کریم دی مخلوق ہے، جس کو اللہ کریم نے چاہیا جو چاہیا صلاحیت عطا فرما دیتی ہے۔ اللہ کریم دی پوری مخلوق کے اندر سب تو زیادہ محبوب ہستی نبی مکرم صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی ہے۔ اس واسطے اللہ کریم نبی کریم نے مہربان ہویا اور اللہ کریم نے نبی مکرم صلی اللہ علیہ وسلم پوری کائنات دا علم بھی عطا فرمائے، پوری کائنات دے نال حساس تعلق بھی جوڑ دیتے۔ حضرات محترم، امتی تے مشکل وقت آوے، امتی تے تکلیف آوے، امتی نو درد ہوئے، رب فرماتا ہے جب تیرے تکلیف ہوندی ہے میرے نبی تے کرام گزر دے۔ اے سونے رب دی مرضی، اے سونے اگر اس تے حدیث سماعت فرماؤ تو میں حدیث پیش کرنا۔ تاریاں بری رات ہے، حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ ام المومنین حضور صلی اللہ علیہ وسلم کی خدمت میں حاضر ہیں۔ عرض کرتی ہیں آقا کی گلتے رسول حال یکونو لیاحد من الحسنات عدد نجوم السماء، یا رسول اللہ کسی کی نیکیاں آسمان کے تاروں کے برابر بھی ہیں؟ کسی کی نیکیاں کسی کی نیکیاں آسمان کی تاروں کے برابر بھی ہیں؟ حضرت عائشہ صدیقہ پوچھ رہی ہیں، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں فرمایا کہ عائشہ صدیقہ میں تعلیم کتاب واسطے آیا، تلاوت کتاب واسطے آیا، تعلیم حکمت واسطے آیا، تزکیہ نفس واسطے آیا، میں لوگوں رب کی بارگاہ میں دکان واسطے آیا، انہوں نے سینے پاک کرنے واسطے آیا، میں انہوں نے ثبات عرفان دین واسطے آیا، رب کی معرفت دین واسطے آیا، میں کوئی تارے گرن آیا؟ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے جواب ارشاد بھی فرمایا، بلکہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم کی خدمت کے اندر سوال کر رہی ہیں، ہر یکون لیحد من الحسنات عدد نجوم السماء، آسمان کے تاروں کے برابر ہیں کہ کسی کی نیکیاں جڑے اس روحانی ماں نے روحانی بیٹے انہوں نے میسج چلا گیا، انہوں نے پیغام دے دیتا، ساری ماں نے سب پیغام دے دیتا، عقیدہ دے دیتا، میرے روحانی بیٹیوں نبی نو بے علم نہ سمجھو، میں تمہاری ماں بھی دستی ہاں، میرا نبی تمام ستاریاں دا علم بھی جاندا ہے تے اپنے سارے غلاماں دی نیکیاں دی تعداد بھی جاندا ہے۔ اس واسطے اپنی ماں تے اعتماد کرنا چاہیے اور ماں دی گل مننی چاہیے تے یاد رکھنی چاہیے۔ حضرات محترم، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت ایک دستے اندر سوال، حضور صلی اللہ علیہ وسلم نے کی جواب ارشاد فرمایا؟ آپ نے نہیں فرمایا کہ عائشہ صدیقہ میں نے مہلت دے دیو، ایک ہفتے کی مہلت دے دیو، میں ذرا ٹوٹل کر لواں، میں ذرا گنتے لواں، صحابہ کی نیکیاں گن لواں، میں ذرا آسمان دے تارے گن لواں۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے مہلت نہیں منگی۔ جناب سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ نے سوال کیا تھا،
نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے جواب ارشاد فرمایا نام عمر ہاں میرے امت دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر نے میرے امت دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر نے حضرات محترم ذرا تصور فرماؤ نبی مکرم صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے کتنی صلاحیت دے نال نوازے ہے کتنی اللہ کریم نے نبی مکرم صلی اللہ علیہ وسلم کو علم کی صلاحیت نال نوازے ہے عرفان کی صلاحیت دے نال نوازے ہے میرے آقا فرماندے نے میرے امت دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر نے بھائی اس سوال کا جواب دینے واسطے ضروری ہے جس نے جواب دینے انہوں سارے کا پتا ہوگا اگر تمہیں ادھر اجے دلچسپی پیدا نہیں ہوئی تو میں ایک سوال کر لینا کسی کی جیب میں اتنے پیسے ہیں جتنی میری جیب میں ہیں تو جڑا بندہ میرے اس سوال کا جواب دے میں انہوں 1 لاکھ روپیہ انعام دیا جے کسی کو جن شن ہے تو اپنے جن کو حاضر کر دو میں کئی باری بڑی کانفرنس یہ گل کی تھی میں کیا جی کسی کو موکل ہے تو اپنا موکل حاضر کر لو کسی نے جن حاضر کرنا ہے جن حاضر کر لو تو پوچھو دے بولو کسی کی جیب میں اتنے پیسے ہیں جتنے میری جیب میں ہیں کسی کی جیب میں اس سوال کا جواب دینے واسطے ضروری ہے جنہیں جواب دینے انہوں میرے بارے بھی پتا ہوئے حضرت قبلہ سید صاحب دے بارے بھی پتا ہوئے علامہ شریف زاہد صاحب دے بارے بھی پتا ہوئے ملک بشیر صاحب دے بارے بھی پتا ہوئے تمام مجمع دے بارے بھی پتا ہوئے گا پھر بندہ اٹھ کے آکے گا ہاں جی میرے لاکھ روپے کا انتظام کرو فلان دی جیب دے پیسے تے مولانا تھوڑی جیب دے پیسے برابر نے میرے دوستو اس سوال کا جواب آتے دے گا جس کو ساریاں دے بارے بھی پتا ہوگا بڑے مجمع بچوں وہ تا کسے بندے دا انتخاب کرے گا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے 500 بندیاں بچوں ایک بندے دا انتخاب نہیں کیتا 5000 بندیاں بچوں ایک بندے دا انتخاب نہیں کیتا میرے دوستو 1,24,000 کے کم و بیش صحابہ کرام دے بچوں ایک بندے دا انتخاب کر کے دس دیتے کہ میں تمام صحابہ کرام نے نیکیاں دی تعداد چھاڑ تاریاں کی تعداد بھی جانتا اس سے واسطے دی کہنی ہے یہی وہ علم ہے علم لدنی جس کو کہتے ہیں اور یہی وہ غیب ہے علم غیب سنی جس کو کہتے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے نیکی دی داستان میں بیان فرمائی رب دا کرم بیان کر دیا اللہ کریم دی رحمت دا عنوان بیان کر دیا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دے نے نیکی بندے دی کس طرح لکھی جاتی ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس وقت کوئی بندہ نیکی دا ارادہ کرتا ہے اس کے نامہ اعمال وچ نیکی لکھ دی جاتی ہے جس لئے کوئی بندہ نیکی دا ارادہ کرتا ہے میں نیکی دا ارادہ کرنے لگا میں نے ذرا دسو میں کی ارادہ کرنے لگا میں ایک نیکی دا ارادہ کیتا میں دسو میں کی ارادہ کرنے میرے نیڑے بیٹھے ہو نا حضرات محترم نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے تے اے بھی فرمایا عائشہ صدیقہ ایک کوئی میرے کولے تے نہیں نہ بیٹھے رہندے کوئی مکے وچ نیکی کر رہا ہے کوئی مدینے وچ نیکی کر رہا ہے کوئی سفر وچ نیکی کر رہا ہے کوئی حضر وچ نیکی کر رہا ہے کوئی کھیت وچ نیکی کر رہا ہے کوئی خلیان وچ نیکی کر رہا ہے کوئی تجارت کے اندر نیکی کر رہا ہے کوئی عبادت کے اندر نیکی کر رہا ہے کوئی حج کے اندر نیکی کر رہا ہے کوئی عمرے کی نیکی کر رہا ہے کوئی ذکر کی نیکی کر رہا ہے کوئی درود کی نیکی کر رہا ہے کوئی مصر کے اندر نیکی کر رہا ہے کوئی دمشق کے اندر نیکی کر رہا ہے میرے آقا نے یہ بھی نہیں فرمایا کہ مختلف اطراف کائنات دے وچ رہندے نے مینوں کی پتہ ہے
جڑے میرے نال تے کوئی کردا رہے تے انہاں نیکیاں دے بارے وچ مینوں پتہ چلے جڑے دور رہندے نے مینوں انہاں دا کی پتہ ہے حضرات محترم میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جمیع صحابہ وچوں ایک بندے دا انتخاب کر کے دسیا جڑا مکے وچ او بھی میری اکھاں دے سامنے جڑا مدینے وچ او بھی میری اکھاں دے سامنے جڑا مصر وچ او بھی میری اکھاں دے سامنے جڑا شام دے اندر او بھی میری اکھاں دے سامنے جڑا سفر وچ او بھی میری اکھاں دے سامنے جڑا حج دے اندر او بھی میری اکھاں دے سامنے جڑا کھیت وچ میں اونوں بھی جاندا جڑا کھلیان وچ میں اس نوں بھی جاندا صرف انہاں دے رسول ہی نہیں جاندا نیکی دے چیپٹر وچ موتا امام مالک دے اندر بھی حدیث پاک موجود ہے دیگر سیاحت کی کتاباں وچ بھی حدیث پاک موجود ہے بندہ جس وقت نیکی کا ارادہ کرتا ہے کہ نیکی لکھ دیتی جاتی میں نیکی کا ارادہ کیتا سی میرا دل کیتا کہ تسی میں دسو کہ میں کی ارادہ کیتا سبحان اللہ تسی میرے سامنے بیٹھے ہو میرے قریب بیٹھے ہو پھر بھی اس کے باوجود تسی میں نہیں دس سکتے کہ میں کی ارادہ کیتا ہے لیکن امتی یمن وچ ارادہ کرے تے میرے نبی نو مدینے میں پتہ چلتا مصر وچ ارادہ کرے تے میرے نبی نو مدینے وچ پتہ چل جاتا ہے پاکستان کے اندر ارادہ کرے تے میرے نبی نو مدینہ طیبہ دے اندر پتہ چل جاتا ہے ظفر علی خان کی کیا خوبصورت گل کی تھی فرماتے ہیں جو فلسفیوں سے کھل نہ سکا جو نکتوروں سے حل نہ ہوا مرادک کملی والے نے بتلا دیا چند نشانوں نے جل و سبا کی محفل میں جل و سبا کی محفل میں گلزاروں میں یہ نور نہ ہو سیاروں میں یہ رنگ نہ ہو گلزاروں میں یہ نور نہ ہو سیاروں میں حضرات محترم بندہ ارادہ کرے کہ نیکی لکھ دیتے جائیں جے نیکی کر لے تو پھر کتنی لکھیاں جانی ہیں کم از کم 10 کتنیاں کسے دیاں 20 کسے دیاں 30 کسے دیاں 40 کسے دیاں 100 کسے دیاں 200 کسے دیاں 300 کسے دیاں 400 کسے دیاں 700 اور کسے واسطے واللہ یضاعف لمن یشاء کسے واسطے اللہ کریم چاہتا ہے کئی گنا کر دینا ہے کئی گنا کر دینا ہے آؤ سارے پڑھئے سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا سجے پاسے اپنے کندھے تے ویکھو کتنی نیکیاں لکھیاں گئیاں بھائی کسے دیاں ایک نیکی کرے بندہ تے کتنی لکھیاں جاندیاں 10 کسے دیاں 20 تے کسے دیاں 30 تے کسے دیاں 40 جتنے خلوص اور پیار نال بندہ پڑھے گا رب اتنا خدا وزن بتانا چلا سبحان اللہ اے خلوص دی گل ہے پیار دی گل ہے جتنا تیرے والوں خلوص بنتا چلا جائے گا اتنی تیری قیمت دی ویلیو بنتا تیری نیکی دی ویلیو بنتی چلی جائے گی تیری نیکی دی قیمت بنتی چلی جائے گی حضرات محترم میں بھی درود پڑھے ہے تسی بھی درود پڑھے ہے نہ مینوں پتہ میریاں نیکیاں دا نہ تانوں پتہ میریاں تواڈیاں نیکیاں دا لیکن صدقے جاواں آمینہ دا نال میرا
साल और शाना वाला रसूल है जिस रसूल को पता के फलां उम्मती भी नेकियां कितनी फलां कितने खुलूस न पढ़ रहे हैं फलां किस मोहब्बत न पढ़ रहे हैं। हज़रत मोहतरम नबी मुकर्रम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम आप अपने गुलामां को जान दे ने ताई ते दस दिता ना मेरे उम्मत दी नेकियां आसमान दे तारियां दे बराबर। सुभान अल्लाह। ये गल इत्थे रोक के एक हदीस पाक समाप्त फरमाओ इसके दरमियान इस गल को समझाने वास्ते बड़ी दफा हदीस पाक तुसीं सुनी है फज़ाइल आमाल दे अंदर दो मकामात ते ये हदीस पाक मौजूद है। फज़ाइल आमाल तबलीगी जमात की किताब दो जगह ते ये हदीस पाक मौजूद है। हदीस को कहते हैं हदीस बिताका एक कलमा शहादत की फजीलत के अंदर और दूसरी जगह पे दरूद पाक की फजीलत के अंदर एक बंदे दी नेकियां तोलियां जाणगियां बदियां तोलियां जाणगियां मैदान माशर के अंदर नेकियां कम हो जाणगियां बदियां ज्यादा हो जाणगियां हुक्म हो जाएगा इनको लै जाओ दौलत विच फरिश्ते लैके जान लगणगे नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम फरमाते ने मैं आ जाऊंगा सुभान अल्लाह मैं आखांगा फरिश्तों रुक जाओ फिर तोलो नेकियां फरिश्ते अर्ज करेंगे या अल्लाह तेरा नबी फरमाता फिर नेकियां तोलियां जान। अल्लाह करीम फरमाएगा जिस तरह मेरा हबीब जानता है इस तरह कीता जाए। इस वास्ते के फकत इतना सबब है इन्हें कादिबन में माशर का कि उनकी शान महबूबी दिखाई जाने वाली है। बदियां फिर तोलियां जाएंगियां नेकियां कम हो जाएंगी बदियां ज्यादा हो जाएंगियां। आका करीम फरमाते ने मैं जेब में हाथ पावांगा ते पर्ची कटांगा नेकियां वाले पलड़े च रखांगा पलड़ा भारी हो जाएगा ते फिर उस बंदे नूं निजात दा सर्टिफिकेट मिल जाएगा। सुभान अल्लाह। जन्नत दा परवाना लेके जा रहा होगा जन्नत दा परवाना लेके जा रहा होगा तुसी खुद अंदाजा फरमाओ कि उस बंदे दे कल्बी एहसासात की होंगे उस बंदे दे कल्बी एहसासात की होंगे जिन्होंने बड़ी दोज़ख दा पैगाम दे दिता गया। फिर मेरे आका ने करम फरमाया या रसूल अल्लाह ये केड़ी शै जेड़ी मेरे अज काम आई। हुण इत्थे दो हदीसां एक जगह ते है कि मेरे आका फरमानगे तू एक बारी प्यार नाल अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु पढ़िया सी ते मैं वो तेरा कलमा संभाल के सुभान अल्लाह। एक जगह ते ये है कि तू प्यार नाल दरूद पढ़िया सी ते मैं तेरा दरूद संभाल के सुभान अल्लाह। मैं पूछना ये चाहना तुसी बड़े सीरत और सियाने लोग तशरीफ फरमाओ क्या कलमा पढ़ना नेकी नहीं क्या दरूद पढ़ना नेकी नहीं नहीं मैंने हाजिर होके गल दसनी ने हाजिर होके गैर हाजिर बंदे नाल मैं गल नहीं करते भाई कलमा पढ़ना भी नेकी दरूद पढ़ना भी नेकी ते इस फरिश्ते का काम की है इहदा काम है लिखना जे नेकी है जे कलमा पढ़ना नेकी है या दरूद पढ़ना नेकी है तो इस फरिश्ते ने इहदा काम है नेकियां लिखना ये तो भूल गई हैं। सुभान अल्लाह सुभान अल्लाह नहीं तो समझ ओ भाई वो जो नामा अमाल खुलिया उहदे विच के चिवड़े दा नमक खुलदा रहा। सुभान अल्लाह नेकियां खुलियां ने ना इस फरिश्ते का काम है नेकियां लिखना जो नेकियां उस बंदे कीतियां ने लिख दियां ने वो तुल गई ने नबी पाक की ये भी जेडी नेकी निकली है कि वो जी नेकी निकली ओ कैसी नेकी है जेडी हुजूर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम की जेब विचों निकली है। असल विच रब ने अपने सोने नबी की शान दसनी सी वो नेकी रब ने फरिश्तियों को भी छुपा के रखी अल्लाह ने फरिश्तियों को भी छुपा के रखी है दुनिया को ये दसन वास्ते के लोगों याद रखो मेरे नबी की शान ये है कि मैं चाहवा
اس فرشتے کو پتہ نہ لگن دیاں تے مدینے والے کو اس کا علم عطا فرما. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علیہ السلام، استانا یاد عشری. اچھا سوچنا والی گل یہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کو بھی پتہ ہو سی کہ پرچیاں والے بیلی کس ویلے آ رہے ہیں تے کیڑی پرچی میری جیب وچ، کس دا بیڑا میری پرچی نال ترنا ہے، کس دا بننا، کس دی بیڑی میری اس پرچی نال بننے لگنی. حضرات محترم تے جس لے اودی واری آوے گی نامہ اعمال تے میزان عدل تے اس وقت حضور تشریف لے آئے. سبحان اللہ. وہ جو کچھ کہانیاں ہونیاں نے وہ ساریاں میرے آقا نے آج ہی بیان فرما دی تھیں. سبحان اللہ. یہی وہ علم ہے علم لدنی جس کو کہتے ہیں، اور یہی وہ غیب ہے علم غیب سنی جس کو کہتے ہیں. میرے آقا نے فرمایا اگر کوئی بندہ برائی کرتا ہے، برائی کا ارادہ کرتا ہے، برائی کا ارادہ کرے برائی نہیں کرتا تو پھر بھی کوئی نیکی نہیں ہوتی. اور اگر برائی کرتا ہے تو پھر کلیاں 2-3 نہیں لکھیاں جانیاں، وہ صرف ایک کو لکھی جاتی ہیں. اے سونے رب کا کرم، اے سونے رب کی مہربانی. دوستان محترم میں عرض کرنا چاہنا کہ کتنی نیکیاں ایسیاں ہیں جنہاں دا تعلق فقط سوچن نالے ارادہ کرن نالے، لیکن نبی مکرم صلی اللہ علیہ وسلم صحابہ دے بھرے مجمع وچ ارشاد فرما رہے ہیں نام عمر ہم میرے امتیاں آسمان دے تاریاں دے برابر نے. یہ مطلب یہ ہے کہ رکوع والی نیکی بھی حضور جان دے نے، خشوع والی نیکی بھی حضور جان دے. میں گل مکانا چاہنا آسمان دے آج کا دور سائنٹیفک دور، خلائی شکلیں چھوڑی جا چکی ہیں، خلائی اسٹیشن بن گئے ہیں. انسان نے جا کے چند سینے سے پیدا کرتا ہے، مریخ و مشتری کو مسخر کر دیا آباد ہے. سورج کے شعاع انسان نے نوکر بنا لیا، لیکن آج تک معاہدہ دار کوئی نہیں کر سکیا کہ آسمان کے تاریاں کی تعداد کتنی ہے. کیلیفورنیا کا سائنسدان رابرٹ بولیا، اس نے آخیا مدم ستاریاں کی تعداد 3 ارب ہے. شوق دا اس کو بھی کوئی نہیں پتا. شاہ فیصل کا معلم پورے بکا ہے جس نے کتاب لکھی ہے دی بائبل قرآن اینڈ سائنس، اس کے اندر اس نے تاریاں کی تعداد دسن کی کوشش کی تھی لیکن ناکام رہا. حضرات محترم آج دے سائنٹیفک دور دے اندر بھی کوئی نہیں دس سکتا کہ آسمان دے تاریاں کی تعداد کتنی ہے. پر سچے جوان آمینہ دے لال تو میں نبی بے مثال تو قربان جاواں. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے آج تو 1450 سال پہلے دس دیتا سی جتنے آسمان دے تارے نے اتنی جناب عمر دیاں نیکیاں نے، اور جتنی جناب عمر دیاں نیکیاں نے اتنے آسمان دے تارے نے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، الاسلام. ایک موقع پہ حضور صلی اللہ علیہ وسلم کا دریائے رحمت کو بھی چاہتا میرے امتیوں میدان مشق ہوئے گا نا تو تمہیں پیاس لگی ہوئے گی، تم پسینے کے اندر ڈبے ہوئے ہو گے تو پیاس لائے گی نا تے پریشان نہ ہونا. میں حوضے کوثر پہ میں حوضے کوثر پہ موجود ہوں گا، پیاسے لوگ میرے کو آن گے، میں جامع کوثر پلانا جاواں گا، پیاسا مٹانا جاواں گا. میرے دوستو میں کہنا جامع کوثر کا اپنا مزہ ہے، لیکن اس ہاتھے پہ اس ہاتھے تیرے پر جامع کوثر کا جامع کوثر کس ہاتھے ہے، کس ہاتھے سارے نال کس ہاتھے بچوں تینوں جامع کوثر مل گیا ہے. اگر اس کی لطافت کھولی جائے تو حجت الوداع کے موقع پہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اونٹ ذبح کیتے، اونٹ ذبح کیتے میرے آقا نے. اونٹ ذبح فرماندے اجے کو پوری طرح ذبح نہیں ہوتا تے دوجا آ کے اپنی گردن رکھ دیتا ہے. سونیا موت ویسے تے بڑی کڑوی ہے لیکن تیرے ہاتھوں لبے تے موت بڑی میٹھی ہے.
वैसे तो बड़ी कड़वी है, लेकिन आखा अगर तुम्हारे हाथ चो मौत लगे तो मौत बड़ी मीठी है। मौत को हर चीज दसती है। जानवर के सामने डंडा लेके खलो जाओ, जानवर रास्ता बदल देगा, जानवर दरिंदा रास्ता बदल देगा, मौत को हर शय उधर लगता है। लेकिन ऊंटा का भी इतना ते एहसास लतीफ उन्होंने अल्लाह पाक ने अता फरमाया ना कि उन्होंने ये पता है मौत वैसे तो बड़ी कड़वी, लेकिन मेरे आका के हथों लगे तो बड़ी मीठी। यार जिस हाथ विचों मौत लगे तो इतनी मीठी, और ये जानवर का एहसास है, उम्मती के एहसासात इस तो बहुत अगे, फिर आशिक के एहसासात इस तो बहुत अगे, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के जानिसार के एहसासात इस तो बहुत अगे ने। अगर सोने के हाथ विचों मौत इतनी मीठी है तो उसका जाम कितना मीठा होगा, उसका जाम कितना मीठा होगा। मेरे दोस्तों, मेरे आका फरमाते तुसी परेशान ना हो जाए हो कि उम्मत इतनी ज़्यादा होगी तो प्याले कितों आएंगे, इतने प्याले कितों आएंगे। फरमाया जितने आसमान के तारे ने इतने होते कोसों के प्याले ने, जितने आसमान के तारे ने इतने होते कोसों के प्याले ने। हुण जरा ध्यान नाल, नेकियां कितने साहबा किराम कर रहे हैं जमीन पे, सितारे कितने चमक रहे थे आसमान थे, ते होजे कोसर कितने है 7 आसमाना तो उत्ते, 7 आसमाना तो उत्ते। मेरे आका ने इन्हां दी नेकियां दस दित्तियां, तारियां की तादाद दस दी, होजे कोसर के जामां की तादाद दस दी। इसका मतलब ये है कि मेरे नबी की नज़र सारी जमीन में वेखती, मेरे नबी की नज़र सारे आसमान में वेखती, मेरे नबी की नज़र आसमाना तो बाला अर्श दियां हकीकतां भी जानती। दोस्ताने मोहतरम, हज़रत इकबाल रहमतुल्लाह तआला अलैह ने इस लतीफ़ हकीकत को बयान फरमाया अपने अंदाज में। इस चीज़ को खत्म करना चाहता हूँ। आप फरमाते ने लोहो भी तू, कलम भी तू, तेरा तेरे मुहीत में हवा। इकबाल कहते ने आखा जे कोई ये मसला मेरे को पूछे ना कि हुजूर दा इल्म कितना है, तो मैं नहीं ये आखा कि फलां चीज जान दे फलां चीज नहीं जान दे। आखा मैं ते आना जो कुछ लिखा है कलम ने लिखा है, जो कुछ लिखा है लोह ते लिखा है। आखा कलम भी तुसी हो ते लोह भी तुसी। तेरा वजूद अल किताब सुनिया, किताब के अंदर हर चीज का इल्म मौजूद है, तो तुम्हारा वजूद अल किताब है। अगला जुमला सुनो ते वजद आखिरी जुमला आप फरमाते ने गुंबद आबगीना रंग। ये पूरा आसमान, सिर्फ आसमान का कोई टुकड़ा नहीं, पूरा आसमान गुंबद आबगीना रंग। ये आबगीने की तरह जेड़ा आसमान है ना सारे का सारा। आखा तेरे मुहीत में हबाब आप दे इल्म दे इहाते विच निका जिहा बुलबुल है। पूरा आसमान निका जिहा बुलबुल है। और जिस नबी का बुलबुला इतना बड़ा है, उस नबी का समुंदर कितना बड़ा होगा। अजे तुसी फुलरवान वाले इहदी हकीकत को मजीद समझने की कोशिश फरमाओ। सूरज कितना बड़ा है, फिर तो ही लगता है जिस तरह मेरे गुलाबे में चाह जाएगा। ऐसा परात जी जिसे चाटा गुनी ने ये जेठा ही है ना, की ख्याल है आटा गुनन वाली जी परात है सनक मिट्टी की होवे या पित्तल की होवे या स्टील की होवे, ये जेठा ही है ना सूरज। साइंसदान कहते हैं इस तरह नहीं भाईया, इस तरह नहीं। एक थोड़ी जमीन तू 10 लाख गुना बड़ा, 10 गुना बड़ा होना फिर भी बहुत बड़ा सी, 10 100 गुना बड़ा होना फिर भी बहुत बड़ा सी, 10,000 गुना बड़ा होना फिर भी बहुत बड़ा सी।
وہ کہتے ہیں 10 لاکھ گنا بڑا ہے بھائی 10 لاکھ گنا یہ جڑا پرات کی طرح تینوں نظر آتا ہے نا یہ 10 لاکھ گنا بڑا ہے تیری زمین تو یہ وہ جی ارباں خرباں آسمان آسمان تے وہ جی ارباں خرباں ہے تے اقبال کہتے ہیں آقا کہ جو کچھ آسمان تے ہے نا سارا ہی ہے جو آسمانہ تے سارا کچھ ہے آپ دے احاطے وچ نکا جہا بلبل ہے سبحان اللہ آپ دے علم دے احاطے وچ نکا جہا بلبل ہے جس نبی دا بلبلہ اتنا بڑا ہے اس نبی دا سمندر کتنا بڑا ہوگا حدیث مکمل کریے حضرت عائشہ صدیقہ نے پوچھا یا رسول اللہ فأین حسنات ابی بکر پھر میرے ابو جان حضرت ابو بکر کی دیکھیاں کدھر گئیاں تو میرے آقا نے فرمایا عمر دیاں ساریاں نیکیاں ایک پاسے تے ابو بکر دی ایک نیکی ایک پاسے ادھر کی مطلب ہے ادھر مطلب یہ ہے کہ میرے آقا صرف کوانٹیٹی نہیں جان دے کوالٹی بھی جان دے صرف تعداد ہی نہیں جان دے میرے آقا نیکی دی کوالٹی بھی جان دے نیکی دا وزن بھی جان دے دو شوکاں بھائی نیکی دا وزن جاننے کے دو شوکاں یاد یہ ہے کہ اچھے نیکیاں پہ ہیں کندھے تے نیکیاں موجود ہیں میرے آقا کو اتھی پتہ ہے کہ کس نیکی دا کی وزن ہے آج جڑی نماز ملک بشیر صاحب پڑھی ادا کی وزن ہے تے محمد اسلم رضوی نے جڑی نماز پڑھی ادا کی وزن ہے تے علامہ شفیق زید صاحب جڑی پڑھی ادا کی وزن ہے آقا کریم کو اتھی پتہ ہے کہ انہاں دیاں نیکیاں دا وزن ایک لفظ نہیں بولے وزن کی ایک دے صورت ہے دوسری صورت یہ ہے کہ اللہ پاک نے اپنے سونے نبی کو علم عطا فرمایا ہے اجے دنیا کوئی نہیں لیکن سونے نوز کلر تو پہلے ہی پتہ ہے میزان کہ کی وزن ہونا کتنیاں نیکیاں نکلنیاں تے انہاں دا وزن کتنا ہونا ہے کہ میرے آقا کو پتہ ہے جے اے منوں تے پھر بھی آقا دی شان واضح ہوندی سبحان اللہ جے او میزان عدل دی گل منوں تے پھر بھی آقا دی شان واضح ہوندی باصورت اللہ نے فرمایا نبیو اولا بالمؤمنین من انفسہم نبی مومنان دیا جانا تو ود قریب ہے نبی مومنان دیا جانا تو بھی زیادہ قریب ہے دوستان محترم اللہ نے جان عطا فرمائی ادھا شکر ادا کرنا چاہیے کہ بندہ ادھا شکر ادا کرنا چاہیے کہ بندہ جڑا جان تو بھی ود پیارا تے ود مالک تے ود قریب عطا فرمایا ہے میرا خیال ہے اپنی جان کو زیادہ اس سونے دی عطا دے وہ دے ملن تے خوشی کرنی چاہیے اس سونے دے ملن تے خوشی کرنی چاہیے اللہ پاک دیکھیے جی یہ مسئلہ دس دیتا ہے نا جس وقت حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو ارادے دا بھی پتہ ہے ارادے دا بھی پتہ ہے تے بلند آواز دا بھی پتہ ہے پھر مسئلے کے سارے مک گئے اور یا رسول اللہ اچھا آکھنے کے ٹھہر کے آئے بھئی جیڑا سونا دل دیاں دھڑکنا جان دے وہ تیرا یا رسول اللہ نہیں جان دے Yeah.
تے جانے جان کا بھی شکرانہ ہے اگر جان دے ملن تے تسی کہہ سکتے ہو کہ ربا سنیا تیرا شکر ہے تے پھر جانے جان جڑا ملے اس دی آمد تے بھی تسی کہہ سکتے ہو ربا سنیا تیرا شکر ہے دعا ہے کہ اللہ کریم دوستان کی اس کاوش نو اپنی بارگاہ وچ قبولیت نصیب فرمائے اجے حضرت قبلہ شاہ صاحب بھی صداقتی خطبہ ارشاد فرمانے علامہ شفیق زاہد صاحب کو خطبہ ارشاد فرمانے تے میں بھی اجے منڈی معودین جا کے تقریر کرنی اس واسطے کوئی بندہ نہیں اٹھے گا اس طرح حضور دے ذکر کے احترام میں کچھ بیٹھے رہنا وما علیہ الا البلاغ